والصلاة والسلام على من لا نبي بعده سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما رب زدني علما رب زدني فهما رب زدني عملا فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم أهم يقسمون رحمة ربك نحن قسمنا بينهم معيشتهم في الحياة الدنيا ورفعنا بعضهم فوق بعض درجات ليتخذ بعضهم بعضا سخريا ورحمة ربك خير مما يجمعون کوئی بن گیا رونق پکھیاں دی کوئی چھوڑ کے شیش محل چلیا کوئی بن گیا رونق پکھیاں دی کوئی چھوڑ کے شیش محل چلیا کوئی پلیا ناز تے نخریاں وچ کوئی ریت گرم تے تھل چلیا کوئی پل گیا مقصد آمن دا کوئی کر کے مقصد حل چلیا ایتھے ہر کوئی یار مسافر ہے کوئی اج چلیا کوئی کل چلیا حمد و ثنا
اللہ رب رحمان دی ذات واسطے جو پوری کائنات دا داتا و دستگیر علا کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید بادہ انگنت بے شمار درود و سلام آقا دو جہاں سید الاولین والآخرین امام الانبیاء خطیب الانبیاء امامنا فی الدنیا امامنا فی الجنہ پیر طریقت رہبر شریعت اعلی حضرت عظیم برکت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے صاحب و عزیز ساتھیو، اللہ رب رحمان دا بڑا ہی شکر اور احسان ہے جس خالق و مالک نے اس پرفتن دور دی اندر مینوں تینوں اپنے گھر اندر جمع ہون دی توفیق عطا فرمائی۔ میں دعا گو ہاں اللہ رب العزت میرا تساں احباب دا مل بیٹھنا اپنی بارگاہ دی اندر قبول و منظور فرما کے اللہ ساڈی نجات دا ذریعہ بنائے۔ میں جو کچھ احباب دے سامنے بیان کرا میری دعا ہے اللہ میرے سمیت سانو سارے انوتا زندگی اس تو سبق حاصل کر کے اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ حضرات، سورہ زخرف دی آیت نمبر 32 میں احباب دے سامنے تلاوت کیتا ہے۔ اللہ پاک فرماندے نے کیا اے تواڈے تے تواڈے رب دی رحمت ہے جنوں اساں تقسیم کیتا ہے کہ اساں تانوں دنیا دی معیشت دے حوالے دے نال دنیا دی اوپر روزی دی تقسیم جس طرح سی کیتی ہے، ایک دوسرے تے اساں رفعت بلندی اور فوقیت دیتی ہے، یعنی کسے نو اسی تھوڑا دیتا ہے کسے نو زیادہ۔ اللہ فرماندے نے ایدی وجہ اے وے کہ تاکہ تسی ایک دوسرے کولوں فائدہ حاصل کر دے رہو، ایک دوسرے کولوں مقصد پورا کر دے رہو، کام لیندے رہو، فائدہ حاصل کر دے رہو۔ اللہ رب العزت دی رحمت بدرجہ تہاڈے اوپر بہت زیادہ بہتر رحمت ہے کہ جڑی تسی یہ سمیٹ رہے ہو۔ آئیے ذرا غور کرنا، اس آیت مبارکہ نے ایک تقسیم کی تھی معاشرے دی اندر بھی اللہ رب العزت نے کچھ لوگاں نو مالی لحاظ نال نوازیا ہوندا ہے، انہاں کو دنیا دا مال و متاع زیادہ ہوندا ہے، اور کچھ لوگ ایسے ہوندے نے کہ جڑے صرف گزر بسر کرنے والے ہوندے نے۔ عام زبان اندر اسی اس معاشرے دی اندر بسنے والے لوگاں نو مزدور کہہ لئیے، اسی جناب معاشرے دی اندر دیہڑی دار کہہ لئیے، بھی جڑے اپنا صرف صبح و شام دا پیٹ پالن واسطے ذریعہ معاش اختیار کر چکے نے۔ اسلام دے اندر غریب یا امیر ہونا، آجر یا اجیر ہونا، آجر بول دے نے جڑا مزدوری کروان والا ہے، اجیر جڑا مزدوری کرن والا ہوندا ہے، اس نو بولیا جاندا ہے۔ آئیے غور کرنا، توجہ کرنا، اسلام دے اندر اس آجر دی اور اس اجیر دا کیا حکم ہے۔ پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے بڑے آسن انداز دے نال اور اللہ دے قرآن نے بھی انہاں دے متعلق باتاں بیان کی تھیاں نے۔ انشاءاللہ اللہ دی رحمت و توفیق دے نال، اللہ خالق کائنات دی رحمت دے نال انشاءاللہ ادھے تے بات کرن دی کوشش کران گے۔ اللہ خالق کائنات کو دعا ہے اللہ شرح صدر فرمائے، اللہ سن سنا کے سانو عمل دی توفیق عطا فرمائے۔ حضرات، دیکھیا جائے اج کل کارخانے اور فیکٹریاں دی اندر جو کروڑاں دا ساز و سامان پیا ہے، او دے اندر اگر مزدوری کرن والا نہیں ہوئے گا تو وہ سارے دا سارا سامان کسے کام دا نہیں، وہ کباڑ خانے دی حیثیت ہی رکھ دے۔ مزدور کارکن دی حیثیت نال کسے بھی کارخانے اور فیکٹری دی اندر کام کر دے، اللہ اکبر اللہ۔ تو آئیے اگر ایک کام آسن امداد نال کر دے، اس دی فضیلت بھی میرے پاک پیغمبر علیہ السلام نے بیان فرمائی ہے۔ تو پھر اگر اجیر آسن امداد دے نال کام کرے، آجر اس دا اچھے طریقے نال انہوں جناب او دا رسپانس نہ دے تو او دے متعلق شریعت نے ساڑھے کی رہنمائی کی تھی ہے۔ آئیے غور کرنا، سب تو پہلے میں سوال کیتا ہے جی کمائی کیڑی بہتر ہے؟ آئیے غور کرنا، ترغیب و ترہیب دے اندر
1688 نمبر روایت حضرت سیدنا سعید بن عمیر رضی اللہ تعالیٰ بیان فرماندے نے سئل رسول اللہ صلی اللہ علیہ وسلم ای القصب اطیب، پاک پیغمبر علیہ السلام کو سوال کیتا گیا سونے محبوبہ درہ دسون اللہ اکبر اللہ کے کیڑی کمائی سب تو پاکیزہ کمائی ہے؟ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے کالا عمل الرجل بیدیہ، میرے پاک پیغمبر فرماندے نے جڑا بندہ اپنے ہاتھ نال کمائی کرے، اپنے ہاتھ نال محنت کر کے کمائی کرے، میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے وہ سب تو پاکیزہ کمائی ہے۔ غور کرنا، ذرا توجہ کرنا، ایتھے ہی بس نہیں، حضرت مقدام رضی اللہ تعالی بیان فرماندے نے مسند احمد دی اندر 17,181 نمبر روایت اور صحیح درجے دی روایت پاک پیغمبر علیہ السلام فرماندے نے ما اکل احد منکم طعام احب الی اللہ عز وجل من عمل یدیہ، میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے لوگو کائنات دے اندر بسنے والے انسانوں، فرمایا جیڑا بندہ اپنے ہاتھ نال کمائی کر کے کھاندہ ہے، اپنے ہاتھ نال اپنی روزی کماندہ ہے، محنت مزدوری کردہ ہے، میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اے دے نالوں ود کے محبوب کمائی اللہ دی نظر وچ ہے ہی کوئی نہیں۔ اللہ اکبر ہے، سب تو محبوب ترین کمائی اللہ دی نظر دے اندر ہے۔ غور کرو سونے امیرہ، توجہ کرنا، میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے لوگو کائنات دے اندر بسنے والو صحیح البخاری ہے، حدیث نمبر 1471 نمبر روایت ہے، میرے پاک پیغمبر علیہ السلام تشریف فرمانے حضرت زبیر بن عوام رضی اللہ تعالی حدیث بیان کر دینے ایک بندہ میرے پاک پیغمبر علیہ السلام کو لاؤں ہے، کہنے لگا جی سونے میرے اہل و عیال زیادہ نے، میرے کردے افراد زیادہ نے، کھان واسطے کوئی شے نہیں، کار اندر پہنن واسطے کوئی شے نہیں، میری کچھ امداد کیجئے، میری مدد کیجئے، میرا نال تعاون کیجئے۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے خاموش ہو جا، خاموش ہو کے بیٹھ جاندے۔ پاک پیغمبر علیہ السلام فرماندے نے کار اندر کچھ ہے ہی جی، ایک چار پائیے کار دے اندر کوئی تھوڑا بہت سامان پاک پیغمبر فرماندے نے اٹھا کے لے آ، اے اٹھا کے مسجد نبی دے اندر لے آؤں ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے میرے صحابہ اے مال ویچنا ہے، کون اس مال دا خریدار ہے؟ ایک صحابی کہنے لگا سونیا 1 روپیہ دے آنگا اس مال دا۔ میرے پاک پیغمبر فرماندے نے بھی اور کو ہے وے جڑائے دے نالوں ود کے خریدنا چاہے۔ ایک دوسرا صحابی کہندہ سونیا 2 روپیہ دا خریدانگا۔ میرے پاک پیغمبر فرماندے لیا 2 روپیے لے کے آنا۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے دیکھو لو 2 روپیے پکڑے نے، 1 روپیہ پاک پیغمبر نے دی ہتھیلی پہ رکھ دیتا ہے، فرمایا اتھو کھان پین دا سامان خرید جا اپنے بیوی بچیاں نو دے کے آنا، باقی روپیے دی گل بات چو کرنے اپنے کار اندر کھان پین دا سامان دے کے آیا ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام کو لایا، میرے نبی نے دوسرا روپیہ پکڑے ہے، پاک پیغمبر فرماندے نے جائے روپیہ لے جاتے بازار اندر چلا جا، اتھو ایک کوڑا خرید کے لے کے آ، 1 روپیے دے نے کوڑا خریدے ہے، لیا کر کے میرے پاک پیغمبر علیہ السلام نو پکڑا دیتے ہے۔ قربان جاواں میرے پاک پیغمبر نے اپنے مبارک ہتھاں دے نال اس کوڑے دی اندر دستہ ٹھوکے ہے، میرے
میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اور لکڑی دا دستہ ٹھوک کے میرے مصطفیٰ نے فرمایا رسی پکڑتے جنگل اندر چلا جا اتھوں لکڑیاں کٹ کے لے آتے 3 دن میرے متھے نہیں لگنا، چوتھے دن آ کے میرے نال ملاقات کرنی ہے۔ اللہ اکبر اللہ 3 دن میں بدا جناب جنگل چو لکڑیاں کٹ کے بیچ کے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نال ملاقات کیتے بغیر ہی گھر اندر چلا جاندا ہے۔ جدو چوتھا دن آیا نا میرے پاک پیغمبر تشریف فرمانے نماز تو فارغ ہوئے نے تے میرے مصطفیٰ دے انتظار اندر بیٹھا ہوئے ہے۔ میرے پاک پیغمبر فرماندے نے در آگے آنا، پاک پیغمبر علیہ السلام فرماندے نے ہاں کی کچھ کیتا ہی، کہن لگا سونیا محبوبہ میں تے منگنا لے پاسے تر پیا سا، پر سونیا جیڑا کام تسی دسے ہے اللہ نے اینیاں برکتاں پائیاں نے، میرے کرے راشن بھی وادو پہ آئے تے میری جیب وچ پیسے بھی بڑے زیادہ نے۔ میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا لوگوں کائنات دے اندر بسنے والے انسانوں، فرمایا القاسب حبیب اللہ، جڑا ہاتھ نال کمائی کر دے اپنے ہاتھ نال محنت مزدوری کر دے، فرمایا او اللہ دا دوست انسان ہے۔ اللہ اکبر اللہ دا دوست ہے۔ میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم غور کریوں سونیا توجہ کرنا، اللہ اکبر اللہ اے محنتاں کرنیاں کو مینا نہیں جے، اللہ بھی قسم ہر نبی نے کیتیاں نے، بلکہ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی حدیث دے راوی صحیح البخاری ہے، حدیث نمبر 2262 نمبر روایت ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے ما بعث اللہ نبیا الا راعی الغنم، میرے پاک پیغمبر فرماندے نے کوئی نبی بھی ایسا دنیا پہ نہیں آیا جن نے بکریاں نہ چاریاں ہون، ہر نبی نے بکریاں چاریاں نے۔ فقال اصحابہ وانتا، صحابہ جو کچھ لوگ بولے سونیا محبوبہ کیا تسی بھی بکریاں چرائیاں نے؟ میرے نبی فرماندے نے فقال نام، پاک پیغمبر فرماندے نے ہاں میں کچھ چند قرات دے بدلے مکے والے اندیاں بکریاں چرایا کردہ سا۔ غور کارو سونے ویرا توجہ کرنا، اللہ اکبر اللہ بھی قسم حلال کمائی دے اندر اللہ نے بڑیاں برکتاں رکھ دیتیاں نے۔ اللہ اکبر اللہ حلال کمائی جو اللہ بے رستے اندر خرچ کیتا جائے، اللہ بھی قسمیں کئیاں دے اللہ رب العزت جرم خطا معاف کر دیں دینے۔ کون ذرا غور کری میں ایک واقعہ سناواں تے گل لگے چلاواں۔ حضرت عبداللہ بن مبارک رحمت اللہ علیہ فرماندے نے میں حرم مکی دے اندر لیٹیا ہویا ہاں، اللہ اکبر اللہ تے ستا ہویا ہاں کی ویکھے ہے 2 فرشتے آندے نے، اللہ اکبر لے 2 فرشتے آئے نے تے آکے کہن لگے یار اس دفعہ کنیاں لوگاں نے بیت اللہ دا حج تے عمرہ کیتا ہے۔ اللہ اکبر اللہ کہن لگا تقریباً اللہ 7 تو 8 لاکھ بندے نے حج عمرہ ادا کیتا ہے۔ دوجا فرشتہ کہن لگا یار گل اے وے کہ اللہ نے کسے دا بھی حج عمرہ قبول کیتا، حج عمرہ قبول نہیں کیتا۔ فرماندے نے میں بڑا پریشان ہویا، یہ کی معاملہ ہے؟ حضرت عبداللہ بن مبارک رحمہ اللہ فرماندے نے ایویں جناب سارا دن پریشانی تے سوچو بچار اندر ہی گزر جاندا ہے۔ اللہ اکبر اللہ جدو اگلا دن آندا ہے نا، اگلی رات پئی ہے نا، میں ستا تے خواب دے اندر پھر وہی صورتحال سامنے آئی ہے۔ فرماندے نے میں پوچھنا وا اللہ دیو بندیو دسو تے صحیح کیوں حج قبول نہیں ہویا، وجہ کی ہے؟ اللہ اکبر اللہ کہن لگے عبداللہ بن مبارک اللہ نے سارے آندہ حج عمرہ
قبول کر لیا ہے۔ کہنے لگے یار کل تے تسی کہندے سو کسے دا بھی نہیں کیتا، مگر آج تسی جناب کہہ رہے ہو کہ سارے دا قبول ہو گیا ہے۔ کہنے لگے یار سارے دعاواں دین اس موچی نو جدی وجہ کر کے اللہ نے انہاں دا حج عمرہ قبول کیتا ہے۔ اللہ اکبر۔ اللہ کہنے لگے او موچی کون ہے؟ غور کرو سونے ویرا توجہ کرنا۔ اللہ اکبر۔ اللہ کسے دے جناب کسب نو ویکھ کے او دے تے تان نہ کریا کر۔ اللہ اکبر۔ اللہ تیرے کول چودھری ہے تو بڑے رہتے اپنی تھان تے وے تے مگر کسے کمی مزدور دی بے عزتی نہ کریا کر، او دا کام کاج وے کر کے۔ اللہ دی قسم کام تے نبیاں نے کیتے نے۔ اوے حضرت موسیٰ اجڑ چراوے تے عالی شان حضور جس نو وچ دربار الہی اوے کرسی مل دیے نوروں تے نو پیغمبر عالی مرسل اوے کم کرن ترخانا اوے لوہا کڑے داؤد پیغمبر اوے خاص حبیب ربانا تے ابراہیم تجارت کر دے اوے عیسیٰ کپڑے تووے اوے درزیاں کار ادریس پیغمبر او دائم روزہ ہووے تے باب آدم نے سب کم کیتے اوے جس دی حاجت ہوئی اوے شیس پیغمبر کپڑا بن دے تے ہور خیال نہ کوئی اوے کسے دے کسب تے کام نو ویکھ کے او دے تان نہ کریا کر، او دا مذاق نہ اڑایا کر۔ اللہ دی قسم کم نبیاں نے کیتے نے، اللہ دے برگزیدہ بندیاں نے کیتے نے۔ اللہ اکبر۔ اللہ موچی دی وجہ کر کے اللہ نے سارے آندہ حج عمرہ قبول کر لے۔ عبداللہ بن مبارک فرماندے نے میں پوچھنا ہوں دی وجہ کی ہے۔ اے لگے جناب جتیاں سیون والے اپنی حلال کمائی چو جڑی گل میں دسنی چاہ رہے ہیں، اپنی حلال کمائی چو روپیہ 2 روپیے جمع کردہ رہے ہیں، دل اندر خیال ہے کہ میں اللہ دا گھر ویکھن واسطے جانا ہے، میں بیت اللہ دیاں زیارتاں کرن جانا ہے، میں پاک پیغمبر دے شہر نو ویکھن جانا ہے، اس نیت تے گھر اندر پیسے جمع پیا کر دے۔ اللہ اکبر۔ اللہ تے اج کام کر دیاں مزدوری کر دیاں لوگاں دیاں جتیاں گنڈ دیاں اس قدر مصروف ہویا ہے کہ گھر اندر سبزی لے جان دا بھی یاد نہیں رہا۔ جدو شام نو گھر اندر پہنچے تے اپنی بیوی نو کہن لگا نہیں اللہ والی کی سالن بنایا ہی، کہن لگی کرما لیا کے تسیں دتا کچھ نہیں میں کی بنا لیندی۔ اللہ اکبر۔ اللہ کہندا ویکھا گوانڈیاں دے گھروں گوشت پکن دی خوشبو آ رہی ہے، انج کارا برتن لے جا پیالی کولی لے جا تے اینا کروں ایک پیالی سالن دی لے آنا۔ اللہ اکبر۔ اللہ بی بی نے کولی پکڑی کٹوری پکڑی ہے، انہاں گوانڈیاں دا جا دروازہ کھڑکایا تے اندروں بیوہ عورت باہر نکل دیئے۔ اللہ اکبر۔ اللہ بی بی اندر چلی جان دیئے، کہندی بی بی خیر نہ لائیے، کہندی نہیں آج میرے بندے نے سالن منگے ہے، گھر اندر سی پکایا کچھ نہیں، تو آڈے کر گوشت پکن دی خوشبو آ رہی ہے، ایک کولی دی اندر سالن سانو دے دے میرا بندہ روٹی کھا لے گا۔ اللہ اکبر۔ بی بی کہن لگی نہیں پینا اے سالن تو آڈے کھان والا نہیں جے، اے سالن تو آڈے کھان دے لائق نہیں جے، اے تسی سالن نہیں کھا سکدے۔ کہن لگی نہیں کی ہویا اس سالن
کی ہویا اس گوشت نو؟ کہن لگی میرے بچے بھوک پیاس نال تڑپ رہے سن، میں ویکھے اپنے بچیاں دی جان بچان لی ایک مردار مرے جانور دا گوشت لے کے آئی ہاں۔ پاک پیغمبر نے ہاتھ پھیلان تو منع کیتا ہے، لوکاں اگے منگن تو منع کیتا ہے۔ میں منگنا نہیں سا چاندی پر اپنے بچیاں دی جان بھی تے بچانا چاندی سا، اے بھی میں اپنے بچیاں نو سامنے بلکدا مردہ نہیں سا ویکھ سکدی، میں حرام جانور دا گوشت لیا کر کے پکایا اپنے بچیاں دی جان بچان واسطے۔ اس بی بی نے جدوں یہ گل سنی نا اپنے خامد نو آ کے دس دیے، ہے تے مزدوریاں کرن والا ہے، روپیہ جمع کرن والا ہے، اللہ اکبر، اللہ غور کری سونے پر جنوں رب توفیق دے دے وے، رب نہ توفیق دے وے تے مربے تے پہلیاں والیاں دے بویاں تو بھی لوگ ویلے مڑ جاندے نے، جے رب توفیق دے دے وے تے مزدور دے بوے تو بھی فقیر رج کے چلا جاندے۔ اے مرضیاں خالق و کائنات دیاں نے۔ اللہ اکبر، جدو اس موچی نے گل سنی نا اے دے پیراں تھلو زمین نکل جاندی ہے۔ اللہ اکبر، اللہ تو حج عمرے دیاں تیاریاں پیا کرنا ہے، تیرے گوانڈ لوگ روٹی تو ترس دے پینے، تو حج عمرے دیاں تیاریاں دے اندر ہے، تیرے گوانڈ اندر لوکانو دو ٹوک حلال دی روٹی بھی کھان نو میسر نہیں ہے۔ اے کی کرنا یاری ہو جے حج تے عمرے نو تیرا گوانڈی بکھا مر جائے، کی کرنا نہیں جے حج عمرے نو تیرا رشتہ داری بلکدا رہ جائے۔ اللہ اکبر، لا کہن لگا جا کرو ساری پونجی چوک کے لے آنا، لیا کر کے نہ یتیم تے بیوہ دی اتیلی تے رکھ دیتی ہے۔ اللہ اکبر، لا کہن لگا اللہ دیے بندیے حرام نہ کھاؤ، حلال کھا لو۔ اللہ اکبر، اللہ حضرت عبداللہ بن مبارک فرماندے نے فرشتے کہندے نے یار اس موچی دی کیتی اس نیکی دی وجہ کر کے اللہ نے سارے اندے گناہ معاف کر دیتے نے، سارے اندے حج عمرے نو اللہ نے قبول کر لے ہے۔ غور کرو سونے توجہ کرنا، اے حلال کمائی اللہ اکبر، اللہ دی قسم اللہ دے ہاں بڑی اہمیت رکھ دیئے، تے کسے مزدور نو پریشان نہ کریا کر، کسے جناب تے آڑی دار دا دل نہ توڑیا کر، او دیاں مزدوریاں پوریاں دیا کر۔ آئیے غور کر میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا صحابی حضرت کعب بن اجرار رضی اللہ تعالی حدیث بیان کر دینے، فرمان دینے کہ ہٹا کٹا نوجوان ہے، اللہ اکبر، تو نے ہاتھ اندر جناب کئی کلہاڑی پکڑی ہوئی ہے، ساڑھے کو لو بڑی تیزی دے نال گزرے آنا۔ اللہ اکبر، فرمان دینے کہ جدو پاک پیغمبر علیہ السلام دے صحابہ نے ویکھے آنا، فرمان لگے ویکھ کی میں دا جسم ماشاءاللہ تگڑا موٹا تا دے، انہوں چاہی دا سی اللہ دے رستے اندر جہاد کرن واسطے جاندہ۔ جدو اے گل سنی تے میرے پاک پیغمبر فرمان دینے او میرے صحابہ ٹھہرو، او میرے صحابہ میری گل سنو نا، تسی کہہ رہے ہو انہوں چاہنا چاہی دا سی جہاد تے۔ اللہ اکبر، اللہ اگر ایک کر دے اندر کلا اپنی بیوی بچیاں واسطے کمان والا ہے، انہاں نو حلال روزی شام نو لے آکے دین دے، مجاہد گھوڑے تے چڑھ کے جہاد کر کے جنہ ثواب لے گا، بیوی بچیاں نو روٹی کھوان دا اللہ انہوں انہا ہی اجر عطا فرمائے گا۔ اگر دے بڑھے ماں باپ نے انہاں دے تو علاوہ سہارا کوئی نہیں، اے اپنے ماں باپ نو کما کے کھوائے، رب انہوں ایمیں اجر دے گا جی میں جہاد کرنے والے مجاہد نو اللہ اجر دین دینے۔ غور کرو سونے ویرا توجہ کرنا، میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان دینے اس دیاری دار نال، اس مزدور نال جیڑا جناب تیرے کول نوکریاں کردہ پہ ہے، کام تندے اندر مصروف ہے، اللہ اکبر، لا جناب دی محنت دی اسے طریقے نالے نو دیا بھی کرے، دنال اچھا سلوک بھی کریا کر۔ آئیے غور کرنا میرے پاک پیغمبر علیہ الصلوۃ
वसलाम मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम फरमांदे ने कायनात दे अंदर बसने वाले इंसान हजरत अबू ज़र रज़ियल्लाहु ताला रब्ज़ा दे अंदर मारूर बिन सुवैद रहमहुल्लाह मिलदे ने। अल्लाहु अकबर ते हजरत अबू ज़र रज़ियल्लाहु ताला दे नाल इन्हां दा गुलाम है। जिवें दे कपड़े हजरत अबू ज़र ने पाए ने उवें भी कपड़े से गुलाम ने पाए ने। जिवें दी पगड़ी हजरत अबू ज़र ने बन्नी है उवें दी इस गुलाम ने बन्नी हुई है। अल्लाहु अकबर। अल्लाह गौर करी सोने हजरत मारूर बिन सवैद रहमहुल्लाह फरमांदे ने मैं सवाल करना अबू ज़र ऐ समझ नहीं आ रही तू आका होवे तेरा गुलाम होवे। अल्लाहु अकबर। अल्लाह ए तेरे मतैते जियो जिया लिबास तेरा है उवो जिया ये दे जियो जी पगड़ी तेरी है उवो जी ये भी ये गल समझ अंदर नहीं आ रही। अल्लाहु अकबर। हजरत अबू ज़र फरमांदे ने यार मारूर की पूछ ले आई। फरमांदे ने एक दिन मैं इस गुलाम नू थोड़ी जिन्नी डांट डपट की थी मैं इन्हू बुरा भला आखिया मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने सुनिया। मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम ने मैनू बुला के कोल बिठाया और मेरे नबी फरमांदे ने यार अबू ज़र एदा काम ए ते नहीं एदा मतलब ए ते नहीं भी अल्लाह ने तुहाडी ज़ेरे कफालत रख छड़े ने अल्लाह ने तुहाडे नौकर ते गुलाम बना दिते ने ते तुसी इन्हां नाल जियो जिया मर्जी सलूक करी जाओ गल बनदी जुड़दी ते नहीं है। मेरे पाक पैगंबर ने फरमाया सी जियो जी शै आप खाया कर वो जी अपने गुलाम नू खवाया कर जियो जी आप पहनया कर वो जी अपने गुलाम नू पहनाया कर। ओ यार कदी सोचिया असां जेड़े नौकर घरां दे अंदर रखे हुंदे ने यार जियो जे साडे बच्चियां वास्ते लिबास हुंदे ने कदी असी उनदे बच्चियां वास्ते भी लिबास इहो जे पसंद कीते ने। अल्लाहु अकबर। अल्लाह मेरा तेरा बेटा भाई जनाब मजदूरी करे बाहर किसे मिल फैक्ट्री दे अंदर असी कहने 50,000 तो उत्ते तनख्वाह होनी चाहिए। जेड़ा घरे नौकर ते मुलाजम रखे उत्थे ड्यूटियां 8 घंटे दियां ने बाकी जनाब आराम वास्ते टाइम मिलदा है। इत्थे 24 घंटे ड्यूटियां ने ते फिर भी तनख्वाहां 10 ते 12,000 ने। अल्लाहु अकबर। ला उत्थे साल पिछो बोनस भी है। इस गरीब दे बच्चे नू आए नू कदी असां सिर ते प्यार भी नहीं दिता कदी सोची आई रब दी अदालत अंदर भी मुंह विखाना है कदी सोची आई रब दी अदालत अंदर भी जाना है। अल्लाहु अकबर। अल्लाह यार इत्थे कोई अपनी सवारी ते मेहनत मजदूरी करदा शहरों तेरा समान बूवे ते ले आवे अल्लाह दी कसम तू ओदे नाल ओ कलोला करने जड़ियां ना करन वालियां होण यार ओ तेरा को बन्निया होया ते नहीं है ओ तेरा नौकर ते गुलाम ते नहीं ओ ते अपने बच्चियां वास्ते मेहनत ते मजदूरी करन वास्ते आया है। अल्लाहु अकबर। मेरे पाक पैगंबर जनाब मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाते ने लोगों कायनात दे अंदर बसने वाले इंसानों मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम दा सहाबी अल्लाहु अकबर ला बयान फरमाते ने सहीहुल बुखारी दे अंदर हदीस नंबर 30 मेरे पाक पैगंबर दा सहाबी हजरत अबू ज़र फरमाते ने मेरे पाक पैगंबर फरमाते ने लोगों कायनात दे अंदर बसने वाले इंसानों अगर किसी मजदूर को मजदूरी करवाओ अगर किसी को काम करवाओ किसी नौकर को रख के काम कर ले रहे हो इन्ना काम ओदे कोलों ना लिया करो जेड़ा ओदे तो वजनी हो जाए जेड़ा ओदे कोलों ना हो सके। मेरे नबी फरमांदे ने जे अगर इहो जिहा करवाना ही है तो फिर ओदे नाल आप लग पिया करो। ओ यार मेरे पाक पैगंबर ने ते जानवरां नाल भी रहम दिली दा मुजाहरा कीता आया सी ना ऊंट मेरे पाक पैगंबर दे सहाबा सोने पासे हो जाओ ऊंट हल्का हो गया जे मेरे पाक पैगंबर इंज खड़े ने ते ऊंट मेरे पाक पैगंबर दे कोल आके रोन लग पैंदा मेरे पाक पैगंबर ने उदी इंज कन पट्टी ते हथ रखे है मेरे नबी इंज हाथ फेरी जा रहे ने मेरे पाक पैगंबर फरमांदे ने ओए कौन है दा मालिक ओए कौन है दा मालिक जी सोने मैं दा मालिक हां। मेरे पाक पैगंबर फरमांदे ने तेरा ऊंट शिकायत कर रहा है कि मेरा मालिक
میرے کولو کام بہتا لیندا ہے مگر پٹھے کٹ پاوندا ہے۔ اللہ اکبر، اللہ غور کر سونیا، توجہ کرنا یار، اشرف المخلوقات انسانوں دے نال اگر ظلم ہوئے، اللہ اکبر، اللہ تے کتھوں دا انصاف ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اخوانکم جعلہم اللہ تحت ایدیکم، میرے نبی فرماندے نے بھی تواڈے پرا نے، او وکھری گل رب نے توانوں دولت دیتی ہے، توانوں مال دیتا ہے تے اللہ نے تواڈے زیر تسلط کر دیتے نے۔ اللہ اکبر، میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے، غور کری حضرت ابو ہریرہ اس حدیث دے راوی نے، صحیح مسلم حدیث نمبر 1663 نمبر روایت ہے، میرے نبی فرماندے اذا صنع لأحدکم خادمہ طعامہ ثم جاءہ بہ، میرے نبی فرماندے نے تواڈا کوئی خادم، تواڈا کوئی نوکر، کوئی مزدور تواڈے لئی کھانا پکا کے لے آئے، میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اگر وہ کھانا تیار کر کے لے آوے تے کھانا تواڈے اگے رکھ دے وے تے اونوں باہر نہ کڈ دیا کرو۔ اللہ دی قسمیں تے کئی جگہ تے ویکھی دے، اللہ اکبر، اللہ کراں دے اندر نوکرانیاں تے جناب خادمہ رکھیاں ہوندیاں نے، فیملی گئی ہے ہوٹل تے کھانا کھان واسطے، آپ کھانا کھا رہے نے تے او خادمہ تے نوکرانی انہاں دے بچیاں نوں سنبھال کے بیٹھی ہوئی ہے، وہ سائیڈ تے بیٹھی ہوئی ہے، یار اے بھی تے کسے انسان دی بیٹی ہے۔ اللہ اکبر، اللہ کیا اے دے سینے دی اندر دل نہیں دھڑکدا؟ اللہ اکبر، کیا اے نوں بھوک پیاس نہیں لگ دی؟ کیا اے دے جذبات و احساسات نہیں نے؟ میرے پاک پیغمبر فرماندے نے حق بندا ہے او جیڑا کھانا انہیں تیار کیتا ہے اس کھانے وچوں اینوں بھی دیا کرو۔ اللہ اکبر، اگر تسی ویکھو نال بٹھا کے نہیں کھلا سکدے، کھانا تھوڑا ہے، میرے پاک پیغمبر فرماندے نے کم از کم 1 یا 2 لقمے تے ضرور دیا کرو نا۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے انہاں دے نال حسن سلوک کریا کرو، جیڑا حسن سلوک نہیں کردا بد سلوکی کردا ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام دا صحابی حضرت رافع رضی اللہ تعالی عنہ بیان فرماندے نے، میرے پاک پیغمبر علیہ السلام دا صحابی ہے، فرماندے میں پاک پیغمبر علیہ السلام دے نال صلح حدیبیہ تے شریک ہاں۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اوے اپنے غلاماں دے نال، اپنے نوکراں تے اپنے مزدوراں دے نال اچھا سلوک کریا کرو، اللہ پاک تواڈے رزق چے برکت پا چھڈے گا۔ اگر تسی انہاں دے نال بد اخلاقی کرو گے، اللہ تواڈے رزق چوں برکت اٹھا لے گا۔ وہ تیرے بوے تے کو محنت مزدوری کرن واسطے آئے، یار او دے نال چنگا سلوک کریا کر، یار انہوں اپنی جیب دے وچوں کوئی ٹکے ود دیں گا، وہ خوشی نال کم کرے گا، اپنے بچیاں نوں جا کے دے گا تے راضی ہوئے گا۔ کدی سوچے آئی غور کیتا ہی اسی گھروں نکلیے تے ساڈے بچے گھر اندر ہون، کنیاں کو خواہشاں کر دینی، ابو شہر چلے ہیں، ہاں بیٹا شہر چلے ہیں، میرے لیے شے لے آیا جے، میرے لیے آ چیز لے کے آیا جے۔ یار کدی اپنے گریبان اندر سوچے آئی، اپنے سینے تے ہاتھ رکھ کے غور تے کرنا، جیڑا باپ مزدوری کرن واسطے کرو چلے آئے او دے بچے دل اندر کیو جے خیال رکھ دے ہوں گے، یا او دے بیٹیاں دے دل دیاں حسرتاں نہیں ہون گیاں، اس باپ دے دل تے کی گزر دی ہوئے گی جدو بچہ رو کے کہندا ہے ابو مینوں سائیکلی چاہی دیئے، میرے نال دے یار بیلی سارے سائیکل تے سکول جاندے نے، ابو میں پیدل جانا وا پیدل آنا وا مینوں سائیکل لے کے دے۔ باپ دی دیہاڑی 1500 کتھوں اپنے گھر دا پیٹ پالے جا اپنے پتر نوں سائیکلیاں خرید کے دے وے۔ یار اس باپ دیاں مجبوریاں ویکھیا کرنا، اس کام تندہ کرن والے مزدور دیاں مجبوریاں ویکھیا کر۔ تو سوٹا لے کے کول بیٹھا انہیں غریب نوں سا بھی نہیں لین دیندا،
تو انہوں چاج نال جناب آرام بھی نہیں کرن دیندا کیو جی مسلمانی تے کیو جی حکمرانی ہے غور کرو سونیا توجہ کرنا میرے پاک پیغمبر علیہ السلام دا صحابی حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ بیان فرما دینے جاء رجل الى النبی صلی اللہ علیہ وسلم ایک بندہ میرے پاک پیغمبر علیہ السلام کو لہندہ ہے آکے سوال کردہ جامع ترمذی دے اندر روایت 1995 نمبر حدیث ہے میرے پاک پیغمبر علیہ السلام کو لے کا آدمی ہوندہ ہے آکے کہنے لگا سونے محبوبہ میں اپنے غلام اپنے نوکر مزدور دیاڑی اندر کنی کواری معاف کراں میرے پاک پیغمبر علیہ السلام خاموش نے انہیں دوبارہ پھر ایو جملہ بولے ہے آقا جی میں اندے تو کنی کواری در گزر کراں میرے پاک پیغمبر پھر خاموش نے اللہ اکبر اللہ تیسری مرتبہ جدو بولے آنا میرے نبی فرمان دینے ہر روز پانے 70 واری معاف کرنا پوے او دے تو در گزر کریا کر اللہ اکبر اللہ کیوں کسے مجبوری نو تیریاں مزدوریاں پہ نوکریاں پہ کر دے اللہ اکبر اللہ غور کر سونے توجہ کرنا میرے پاک پیغمبر علیہ السلام دا صحابی حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ بیان فرمان دینے سنن ابن ماجہ دے اندر 2443 نمبر روایت میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے آت الاجیر اجرہو قبل ایجیف ارکہو میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے مزدور اس قدر مزدوری کرے او دے جسم دے اوپر پسینہ آ جائے میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے اللہ اکبر اس مالک نو چاہی دے او دا پسینہ خوشکون تو پہلے او دی مزدوری ادا کرے میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرما دینے غور کر سونے صحیح البخاری حدیث نمبر 2227 نمبر روایت ہے میرے پاک پیغمبر علیہ السلام فرما دینے کہ اللہ رب العزت نے فرمایا 3 قسم دے بندے ایسے ہوں گے اللہ اکبر اللہ کل قیامت والے دن میں رب انہاں دی آپ وکالت کرانگا اللہ اکبر اللہ انہاں چو تیسرا بندہ میرے پاک پیغمبر فرمان دینے ایسا مزدور جن نے مزدوری کی تی ہوئے گی اللہ اکبر اللہ تیو دی مزدوری انہوں نہیں دیتی جائی انہوں پوری مزدوری نہیں ملی جدی مزدوری کردارے ہے میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے کل قیامت دا دن ہوئے گا اللہ مزدور والوں وکیل بن کے اس بندے کو لوئی دی مزدوری دلوائے گا تے سونے اوتھے نہ رپئیے نے نہ کنکے نہ منجیے نہ کما دے اوتھے کیے اوتھے تے انسان دیا نیکیاں ہی ونڈیاں جانیاں نے سب نالو بری خیرات وے ایتھے نمازاں پڑھے ایتھے روزے رکھے صدقہ خیرات کرے تے حشر والے دینے ساریاں نیکیاں خیرات اندر وانڈ دیتیاں جائے اس بندے دا کی انجام ہوئے گا او دا کی جناب اخیر ہوئے گی غور کرو سونیا توجہ کرنا میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان سن ابن ماجہ دے اندر 3299 نمبر روایت حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی نے حدیث دے راوی نے میرے نبی فرمان دینے جدو کو تواڈے کول محنت مزدوری کرن والا ہے جنی تسی او دے نال مکیے تسی انہوں کچھ انعام بھی دیا کرو انہوں کچھ اوپر بھی دیا کرو او دی دل جوئی کریا کرو تاکہ اپنے بچیاں دا اچھے طریقے نالو گزارا کر سکے اسی تا کریدہ 1500 عام دیاڑی چل دیئے اسی سنگیتے 1400 لینا ہی تے آجا نہیں تا مزدور بڑے اللہ اکبر اللہ غور کرو سونے توجہ کرنا منے آج تیرے کل دولت تلکل ایام داولہا بین الناس اللہ دی قسمیں دن بدل دیاں دیر نہیں لگ دی
اللہ اکبر اللہ میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے مزدور واسطے آسانی پیدا کریا کرو. اللہ اکبر اللہ دی قسمیں اپنے پیٹ واسطے حلال رزق کماندے ہوئے اللہ اکبر اللہ مزدوریاں کرنے والے مزدور انہاں دے نال حسن سلوک کر. اے نیکی اللہ نو بڑی پسند ہے. پوچھیں گا کہ لکھی ہے اللہ اکبر صحیح البخاری اندر بھی روایت موجود ہے. اللہ اکبر میرے پاک پیغمبر علیہ السلام دا صحابی حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالی نے حدیث دے راوی نے اللہ اکبر فرما دے نے او 3 بندے غار دے اندر پھسے. انہاں تیناں وچوں ایک دا ذکر میں کرنا چاہنا وا جدا میرے موضوع دے نال تعلق ہے. اللہ اکبر میرے پاک پیغمبر علیہ السلام فرما دے نے انہاں چوں ایک بندہ کھڑا ہوندا ہے کہندا اللہ سونیا مینوں کوئی ضرورت سی کسے مزدور دی میں اودے کولوں مزدوری کروان واسطے میں جانا وا مزدور تلاش کر کے لے آنا وا. اللہ اکبر اللہ انہیں آ کر کے کام کیتا ہے. اللہ اکبر اللہ مزدوریاں کیتیاں نے. شام نو جدو جان لگیا نا اللہ اکبر اللہ تے مینوں کہن لگا میری مزدوری دیو نا میں اپنے بچیاں واسطے کھان پین دا سامان لے کے جانا وا. میرے نالو دی روپیہ یا 100 روپیہ دیاری مکی سی میں انہوں دینا وا. کہن لگا جی میں کام تو آڈے کام نالو زیادہ کیتے لہذا میں نو مزدوری زیادہ دیتی جائے. کہن لگا یار تو میرے نال مکائی نہیں سی میرے کول ایو لینی تا لے لے. کہن لگا غصے نال ہی وہ پیسے چھڑ کے ایویں چلا جاندا ہے. اللہ سونیا چلو او تے چلا گیا میں تے دل اندر سینے دی اندر دل رکھ دا سا. اللہ اکبر میں او دے پیسیاں پہ قابض نہیں ہویا بلکہ او دے پیسیاں دی میں ایک بکری خرید لینا وا ایک بکری خرید لینا وا. اللہ اکبر اللہ او بکری اگے بڑھدی نسل بڑھدی اجڑ بن جاندے نے. بکریاں بیچیاں تے کو 2-4 غلام بھی خرید لینا وا جڑے بکریاں چارنے والے نے. کچھ دن گزرے ایام گزرے اس بندے نو یاد آیا پھر آیا دروازے تے آ کے کہن لگا اللہ دیا بندیا میں بڑا مجبور ہاں لیا میرا اور روپیہ 100 روپیہ ہی مینوں دے دے. اللہ اکبر کہن لگا ایتھے بو. انہوں عزت نال بٹھایا ہے چاہ پانی پوچھے ہے عزت احترام کیتا ہے. اللہ اکبر اللہ انہاں سارے چروایا نو آواز ماری ہے گل سنو جی اب بکریاں اگے لا لو تے اس بندے دے نال چلے جاؤ. اے مزدور منہ وال ویکھی جاندا ہے حضرت غریباں نال مذاق نہیں کری دے ماڑیاں نال مذاق نہیں کری دے. فرمایا ویرا تیرے نال میں مذاق نہیں کر رہا او جڑا تو روپیہ 100 چھڑ گیا سے او دی میں بکری خرید کے چھڑ دیتی ہے او دی وعدے ہوئے نے تے نسل بڑی ہے. اللہ اکبر اللہ اے غلام بھی تیرے نے تے بکریاں دے ایڑ بھی تیرے نے. اے بندہ لے کے جا رہے ہے تے نال کہندا ہے اللہ اس بندے تے راضی ہو جا اللہ اس بندے تے راضی ہو جا. اوے کدی مزدور دے منہ چوں دعا بھی لے لیا کر بد دعاواں ہی لین واسطے بیٹھے کدی دعاواں بھی لے لیا کر. اللہ اکبر کہندا اللہ اس بندے تے راضی ہو جا. اللہ سونیا اس بندے کولوں میں دعاواں لیاں نے پہ صرف تیری رضا واسطے لیاں نے. اللہ سونیا جے میرا اے عمل تینوں قبول ہے اللہ اج اس موت دے منہ وچوں سانو نجات دے دے. میرے پاک پیغمبر فرماندے نے اجے بندے دی زبان تو لفظ نکلے ہی نے پتھر پیچھا ہٹ دے اللہ انہاں ساریاں نو دوبارہ زندگی عطا فرما دیندے نے. اوے آؤ ویریو اس طبقے دے نال محبت کریے اوے آؤ اس مزدور طبقے دے نال پیار کریے. اللہ اکبر اللہ وہ انہاں دے دکھ ونڈ لو. اللہ اکبر اللہ میرے تیرے معاشرے دی اندر اللہ اکبر اللہ پائی دی 4 پائی پئی ہوئے تے پھر بڑا کہن گئے اٹھ میرے نال گلاں کر اوے اٹھ میرے نال بول. جیندیاں جی انہوں نہیں پوچھیا پتر تیرے کول کھان لی بھی کچھ ہے کہ نہیں تیرے بچیاں واسطے جتیاں بھی پیراں چ ہے نے کہ نہیں تیرے گھر اندر کچھ کھان لی بھی ہے کہ نہیں. ادوں تے دیواراں تے کنداں کیتیاں سن اج
لوکاں دے سامنے ہی جا کھیکھن کرم دی کی ضرورت ہے او تو جیندیاں دے دکھ ونڈیا کر او نہیں ہسنا پچھوں تصویران پھر جی میں مرضی تصویراں بنا کے ٹنگی رکھتے بیٹیاں جے سنبھال کے رکھ لے او تو جیندیاں دے دکھ اوے ونڈیا کر اوے نہیں ہسنا پچھوں تصویراں اوے اوتھے تدبیراں دے چارے نہیں چل دے او جتھے تیر وجن تقدیراں دے اے فیصلے تقدیر دے نے تینوں رب نے دولتاں دے پہاڑ دیتے نے تے تیرے ویر کول محنت مزدوریاں کر کے گزارا کرن جوگے بھی کول کوئی نہیں اے تقدیر دے فیصلے نے دیتے مان نہ کریا کر او جدوں ساواں دی ڈوری ٹوٹ جانی او اس جگ دی کہانی مک جانی او جدوں ساواں دی ڈوری او ٹوٹ جانی سا یہ تے سارا کچھ یہ نا سا چلی جاندہ ہے تے میں چودھری بھی ہاں سا چلی جاندہ ہے تے میں پھنے خاں بھی ہاں سا چلی جاندہ ہے تے میں جناب انج دی انج کر دیاں گا کی ہونا ہے سا بند ہو گیا تے کچھ بھی نہیں اللہ اکبر جدوں سامان دی ڈوری ٹوٹ جانی اس جگ دی کہانی مک جانی اور تیرا سب کو جائے تھے رہ جانا اور تیرا سب کو جائے تھے رہ جانا اور نہیں ہو جانا نال جگیرانے اور تو جیندیاں دے دکھ تو جیندیاں دے دکھ ونڈیا کر پچھو ہسنا نہیں تصویرانے اوتھے تدبیران دے چارے نہیں چل دے جتھے تیر وجن تقدیران دے میرے ویر تقدیر دا فیصلہ ہے اللہ اکبر اللہ اے دیتے مان کرم دی لوڑ نہیں اگر کوئی پائی تیرے دیرے تسلط ہے اگر تو دے کوئی ایسا کام لے رہے ہیں جدی وجہ کر کے وہ محنت مزدوری کر کے تیری جیب وال ویندہ ہے تے انہوں ترسائیں نا او دی مجبوری تو فائدہ نہ اٹھائیں اللہ اکبر اللہ کیوں جے تیرے گھر اندر کھان والے بچے نے تے او دے گھر اندر بھی ہے نے جے تیرے اخراجات نے تے او دے بھی اخراجات نے او دے نال تامن کرن لگے ہیں پہلو اپنے دامن اندر نظر مار لیا کر بھی میں کی کچھ کر رہا ہوں بھی یار ایدہ کار اندر کنج گزارا ہو رہا ہوئے گا اس واسطے اس مزدور طبقے دے نال ظلم نہ کیجئے زیادتی نہ کیجئے انہاں دا حق مت ماریے بلکہ جنہ حق بن دے او دے نالو زیادہ جدو دیو گے عرصہ والا رب کہندہ میں تیرے رزق اندر بھی برکتاں پا چھڑاں گا اللہ خالق کے کائنات کو دعا ہے اللہ رب العزت میرا تیرا بھلا فرمائے وما توفیقی الا باللہ